بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے شروع جو نہایت مہربان رحم والا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمی الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین صاروا فی نصرۃ دینہ سیرا حسیسا، وعلی اتباعہم الذین ورثوا علمهم۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ المال والبنون زینۃ الحیاۃ الدنیا، والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ دن وانگوں روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب رکھا، تو کرے اعتبار نبی دا، تے سارے جگ وچ چمکاں ماردا ہے، ہر ہر لشکار نبی دا، تے اس دل نو چیر کے سٹ دئیے جدے وچ نہیں پیار نبی دا۔ انسان جدوں اس دنیا تو رخصت ہو جاندہ ہے، انسان دے فوت ہوندیاں نال ہی ایدہ دنیا تو ہر طرح دا رابطہ کنیکٹ اور ہر طرح دا تعلق
ختم ہو جاتا ہے۔ انج سمجھ لو انسان دا بینک اکاؤنٹ ختم، موبائل اکاؤنٹ ختم، ATM کارڈ ختم، یعنی ہر طرح دا رابطہ دنیا تو ڈسکنیکٹ ہو جائے۔ لیکن 3 رابطے انجدے نے جڑے انسان دے دنیا تو جان تو بعد بھی دنیا دے نال جڑے رہندے۔ انج کہہ لو انسان دے 3 اکاؤنٹ انجدے نے جڑے بند نہیں ہوندے، قیامت تک چلتے رہندے۔ تھوڑے جے وقت اندر میں اور تسی اس بات اتے غور کرنا ہے، آیا او اکاؤنٹ اسی کھلوائے نے کہ نہیں کھلوائے؟ اگر کھلوائے نے تے انہاں اکاؤنٹاں دے اندر کچھ بیلنس بھی رکھیا کہ نہیں رکھیا؟ جنہ کھلوائے نہیں وہ آج تو بعد اے اکاؤنٹ کھلواؤ، اور جنہ کھلوائے تے نہیں لیکن وچ بیلنس کوئی نہیں، آج تو بعد وہ انہ دے اندر بیلنس جمع کرنا۔ وہ اکاؤنٹ کیڑے نے؟ آئیے انہ 3 اکاؤنٹاں دے تھوڑا جا غور کیجئے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ فرمایا کائنات دے لوگو المال مال والبنون بیٹے زینت الحیات الدنیا اے دنیا دی زینت، مال بھی دنیا دی زینت اور آل و اولاد بھی دنیا دی زینت۔ بندے دے مرن تو بعد مال بندے دے نال نہیں جاندا، بندہ فوت ہو گیا 4 مربع زمین بھی پیچھا رہ گئی، بندہ فوت ہو گیا لینڈ کروزر بھی پیچھے رہ گئی، بندہ فوت ہو گیا بیٹے 8 بیٹے بھی پیچھا رہ گئے، بندہ فوت ہو گیا 2 بیگمات بھی پیچھا رہ گئیاں، سب کچھ پیچھے رہ گیا دنیا دے اندر، لاکھ پتی بھی دنیا تو جا رہے ہیں،
کفن دیاں دو چادراں دے اندر کاکھ پتی بھی دنیا تو جا رہا ہے کفن دیاں دو چادراں دے اندر امیر بھی جا رہا ہے لوگاں دے کندیاں تے غریب بھی جا رہا ہے لوگاں دے کندیاں تے امیر دا ٹکانا بھی مٹی غریب دا ٹکانا بھی مٹی فرمایا المال والبنون زینت الحیات الدنیا سب کچھ دنیا تے رہ جان والا آہن رب دے در تے سر نو جھکا پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در اے بنگلے زمینہ تے گڈیاں نہ خوصن تے جیباں کفن نال لگیاں نہ خوصن تیرے بینک بیلنس نہ کرسن وفات پیچھے کم نہیں ہونی تیری التجا آہن رب دے در تے اللہ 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 فرمایا المال والبنون زینت الحیات الدنیا یہ سب دنیا دی زینت ہے پھر باقی رہن والا کی ہے والباقیات الصالحات صالحات باقی رہن والیاں انہاں نو تین حصیاں دے اندر تقسیم کر لاؤ یعنی بندے دے مرن تو بعد تین اکاؤنٹ چلتے رہندے نے کیڑے کیڑے سب تو پہلے نمبر دے فرمایا او علم ينتفع به دنیا تے بندہ کسی نو علم سکھا گیا کسی نو قرآن دا ترجمہ پڑھا گیا کسی نو صحیح البخاری دا ترجمہ پڑھا گیا کسی نو نماز دا ترجمہ یاد کروا گیا کسی نو دنیا تے رہ کے کوئی بھی نیکی دے کام تے لگا گیا اللہ اللہ یا جویں جناب توانو کوئی سادہ ہے شادی تے جا رہا ہے اے جناب فلاں چودھری نے دعوت دیتی ہے او دی دعوت تے جا رہا ہے لوگ سانو بلا دے نے نا میں نو جی فلاں بندے نے دعوت دیتی ہے میں مہمان خصوصی بن کے جا رہا جاؤ ضرور جایا کر لیکن جان تو پہلا اسی جناب اپنے علاقے دی مشہور سویٹ لے کے جانے آؤں مشہور مٹھائی دا 2 کلو والا ڈبا گفٹ پیک کر کے لے کے جانے آؤں جناب مٹھائی وہ دے کول پہنچ گئی کچھ انہیں کھا لئی کچھ دے بچیاں برباد کر دیتی کوئی فائدہ نہیں ہویا تے میں پیغام دینا چاہنا ہوں آج تو بعد جدو بھی کتے جانے مٹھائی دا ڈبا نہیں لے کے جانا 2000 روپیہ جڑا تم مٹھائی تے لگانے سویٹ ڈش تے لگانے 2000 روپے دا کوئی کتاباں دا سیٹ لے جاؤ صحیح البخاری ترجمے والی لے جاؤ صحیح مسلم ترجمے والی لے جاؤ ترمذی ترجمے والی لے جاؤ قرآن پاک دی تفسیر لے جاؤ یا اور کسی حدیث دیاں کتاباں دا سیٹ لے جاؤ مٹھائی لے کے جائیں گا وہ کھا جان گے برباد ہو جائے گی مک جائے گی کوئی کھائے گا شوگر ہو جائے گی کوئی کھائے گا دا پیٹ خراب ہو جائے گا وہ کہے گا فلانا بندہ تے بڑا چنگا سی مٹھائی نہیں چنگی لے کے آیا کھامدہ گیا پیٹ خراب ہو گیا ہے کھامدہ گیا شوگر اپ ہو گئی ہے کوئی فائدہ نہیں اگر رب دے قرآن دی تفسیر لے کے جائیں گا یا صحیح البخاری ترجمے والی لے کے جائیں گا اللہ نہ کرے تیری موت ہو جائے تو مر جائیں تو قبر وچ پیا ہوئے گا ادھر بندہ رب دے قرآن دی تفسیر کھول کے پڑھن لگ پائے گا ادھر قبر وچ تینوں ثواب ملن لگ پائے گا یہ وہ اکاؤنٹ
ہے جو بند نہیں ہونے والا، یہ وہ نیکی ہے جو دنیا کے جانے کے بعد بھی جاری رہے۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا ذرا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماتے ہیں او علم ينتفع به، کسے بندے نو علم سکھا دینا، کسے بندے نو نیکی دے رستے تے لگا دینا۔ تسی جننے بندے آئے ہو، وہابی آئے ہو، بریلوی آئے ہو، دیوبندی آئے ہو، جیڑی بھی آئے ہو، قابل عزت ہو، قابل احترام ہو، لیکن میں خصوصاً تو آڈے اندر جڑے اہل حدیث بیٹھے نے، جڑے مواحد بیٹھے نے، میں انہاں کو ایک گل پوچھنا چاہنا ہوں۔ او مواحد ہو، او توحید پرست ہو، ایک گل تے تسی بڑی کر دے ہو، ہم پکے مواحد ہیں، ہم قبروں پہ نہیں چکتے، ہم مداروں پہ نہیں جاتے، ہم پکے وہابیاں۔ کیا انہاں کافی ہے جنت جان لئی کہ بندہ کہے میں پکا وہابیاں بس روڑا مکیا ہوں، اور کچھ کرن دی لوڑ کوئی نہیں۔ حضرت علامہ اقبال نے کہا تھا وقت فرصت ہے کہاں، کام ابھی باقی ہے، بزم توحید کا اتمام ابھی باقی ہے۔ میری مجلس اندر جنہیں بندے اہل توحید بیٹھے ہو، اگر تسی اپنی زندگی دے اندر کسے ایک مشرک نو توحید پرست نہیں بنایا، میں سمجھنا تسی کچھ بھی نہیں کیتا۔ اگر تسی اپنی زندگی دے اندر کسے ایک بندے نو توحید دی دعوت دے کے مواحد نہیں بنایا، اگر تسی کسے ایک بندے نو اللہ دی توحید تے نہیں لگایا، میں سمجھنا تسی کچھ نہیں کیتا۔ لازم کرو، اپنے اتے واجب کرو، اپنے اتے اس گل نو فرض کرو، زندگی دے اندر ایک بندے نو مواحد ضرور بنانا ہے، ایک بندے نو شرک تے توبہ ضرور کروانی ہے، ایک بندے نو اللہ دی توحید دے ضرور لے کے آنا ہے۔ آج تو مشن بناؤ، آج تو اپنا نظریہ بناؤ، اپنے گریبان چ پا کے ویکھو کنے بندیاں نو توحید تے لایا۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا تے توحید اے معنی نہیں جڑا اج کل اسی سمجھیا ہے۔ اسی سمجھنے ہیں توحید دا نائیں چھوڑے لا دیو، موچھے پا دیو، رگڑے چار دیو، پھٹے چک دیو، لڑائیاں پا دیو، انج نہیں توحید ہوندی۔ مجھے آپ ثابت کریں کہ اللہ کا کون سا نبی تھا جس نے توحید بھی سنائی تے نال ماریا بھی کسے نو، ڈنڈے دی بلبوتے تے، ڈنڈے دی زور تے توحید سنائی۔ البتہ اے تانوں ملے گا بھی توحید کھا کے ماراں کھادیاں نے، توحید سنا کے ماریا کسے نو نے۔ انج نہیں کدی ہویا بھی نالے توحید سنائی تے نالے اگلے بندے نو للکاریا، نالے اگلے بندے نو آکھیا تو ہی ایسی تیسی ایسی۔ اے کتے نہیں ملدا، اے ہی ملدا ہے کہ نبی کریم توحید سنان گئے لوکاں پتھر مارے، اے ہی ملدا ہے صحابہ سنان گئے تے پتھر کھادے۔ قرآن سے یہی ملتا ہے کہ ایک مواحد زمین پر لیٹا ہوا رب کی توحید بیان کر رہا تھا اور قبیلے کے لوگ اس کے پیٹ پر چڑھے ہوئے تھے۔ اے ہی ملتا ہے کہ پیغمبر توحید سنا دے سن، لوگ گندیاں اوجریاں سٹ دے سن۔ یہ سسی پتہ نہیں کتھوں توحید کاٹ لیے، چھوڑے لائی جاؤ، موچھے پائی جاؤ، لڑائیاں پائی جاؤ، یہ کوئی توحید نہیں۔ اللہ اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا ذرا۔ توحید سناؤ محبت نال، توحید سناؤ پیار نال، توحید سناؤ دلائل نال، توحید سناؤ رب دے قرآن دی آیات دی روشنی دے اندر، محبت نال سناؤ۔ کسے نو چاہ دی پیالی تے بلا کے توحید سناؤ، کسے نو افطاری کول کروا کے توحید سناؤ۔ کوئی مسئلہ پوچھنا وے، مسئلہ بھی دس نالے توحید بھی سناؤ۔ کوئی گل پوچھنا وے،
گل بھی سنا توحید بھی سنا کوئی شے لینا وے انہوں چیز بھی پیار نال دے نہ رب دی توحید دا بھی پیغام دے اے شیوا نبیاں دا اے طریقہ اللہ دے ولیاں دا اے طریقہ سلف صالحین دا اے طریقہ مواحداں دا نبی کریم علیہ السلام نے جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ کیا کیا علی اگر تیری دعوت ایک بندہ بھی سیدھے رستے تے آ جائے گا وہ تیرے لئے کفایت کرنے والا ہوئے گا حضرات محترم اپنے آپ تے لازم کر لو اسی اپنی زندگی کے اندر کسی ایک بندے نو اللہ دی توحید تے لگا کے جانا ہے اللہ دی توحید والا بنا کے جانا ہے شرک تو توبہ کروا کے جانی ہے محبت نال سنا پیار نال سناؤ وہ گاڑیاں کٹے تو توحید سناؤ کوئی ضروری نہیں بندہ لڑ کے سنا بے بندہ انج بھی سنا سکتا ہے محبت نال کیویں ذمہ ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں سادہ کرو او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ہو اللہ دے قرآن سمجھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے او جی میں بندیا تیرا اے توحید جو سناؤ او جی میں بندیا تیرا سر ایک گئے اے میرا برحمان دا در گئے او جی میں بندیا تیرا سر ایک ہے اے میرا برحمان دا در ایک ہے اے میرا برحمان دا در ایک ہے تیرے سر نو بھی رب نے بنایا تو غیراں کولوں کیوں منگنا ہے ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیراں کولوں کیوں منگنا ہے اللہ اللہ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا تواڈا پہلا اکاؤنٹ کسے نو نیکی تے لگا کے جاؤ کسے نو توحید سنا کے جاؤ کسے نو علم تے لگا کے جاؤ جدو تک وہ نیکی تے علم تے قائم رہے گا ادو تک تینو قبر اندر ثواب ملتا رہے گا دوسرا اکاؤنٹ کیڑا ہے حضرات محترم نبی پاک فرماتے نے او صدقۃ جاریہ صدقہ جاریہ یعنی ایسا صدقہ جدے تو لوگاں نو فائدہ ملدا رہے جدے تو لوگ فائدہ حاصل کردے رہن رستے دے اندر گزرے دیکھیا یار ایتھے لوگاں نو پانی دی بڑی ضرورت ہے ایک پانی دا نلکا لگوا دیتا پور کروا دیتی لوگ پانی پیندے جاندے نے اینو ثواب ملدا جاندا ہے دیکھیا سی جگہ تے مسجد دی ضرورت ہے مسجد بنا دیتی لوگ نماز پڑھی جاندے نے اینو ثواب ملدا جاندا ہے دیکھیا سی جگہ تے روشنی دی ضرورت ہے اوتھے روشنی دا انتظام کر دیتا لوگ اوتھے تو فائدہ اٹھاندے جاندے نے اینو جناب ثواب ملدا جاندا ہے اینو اجر ملدا جاندا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات تیزی وقار انج دیاں نیکیاں نے بندے مر جاندے نے نیکیاں نہیں مردیاں انج دیاں نیکیاں نے بندے ٹر جاندے نے نیکیاں چلدیاں رہندیاں نے اللہ اکبر اللہ میں تانوں کہاں گا اگر تواڈے اندر کوئی لاکھ پتی بیٹھا ہے یا آن لائن میری ریکارڈنگ دنیا دے کسے کروڑ پتی تک پہنچ جائے میں کہاں گا کروڑ پتیا 1 کروڑ اللہ دے گھر تے لگاؤ اگر لاکھ پتیاں 1 لاکھ اللہ دے گھر تے لگاؤ اگر 1000 پتیاں 1000 اللہ دے گھر تے لگاؤ چلو کچھ بھی نہیں کر سکتا تے کم مد کم جنی جگہ تے کھلو کر کے بندہ نماز پڑھدا ہے انی جگہ دی پیسے یا انی جگہ اللہ دے گھر واپس دے کے جاؤ ودا فائدہ کی ہوئے گا کیونکہ جنی جگہ تے کھلو کے بندہ نماز پڑھدا ہے قبر اندر بھی بندے نو لیٹن ہوئی نہیں کو جگہ لب دی گئے میرا ایمان ہے جدو تک اس جگہ تے کھلو کے نمازی نماز پڑھدا رہے
گا ادو تک تیری قبر اندر ایسی چلدا رہے گا، ادو تک تیری قبر اندر تینوں قرار تے سکون ملتا رہے گا۔ اللہ اکبر، اللہ نہیں سمجھ آیا، میں تیرا امام دادا کراں۔ مسجد نبوی دی جگہ سب تو پہلے کنے خریدی؟ مسجد نبوی کی جگہ سب سے پہلے کس نے خریدی؟ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ نے خریدی۔ صحیح البخاری میں آتا ہے اللہ کے محبوب پیغمبر جب مدینہ تشریف لائے تو فرمایا یہاں مسجد نبوی بنے گی، پتہ کرو جگہ کس کی ہے۔ پتہ کروایا تو یتیم بچوں کی جگہ نکلی، فرمایا ان کو پیسے دے دو۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ نے پیسے ادا کر دیتے۔ میرے پیغمبر نے فرمایا صدیق پیسے ادا کر دے، ایویں نہیں، نبی پاک نے فرمایا مینوں تواڈے ساریاں وچوں سب تو زیادہ اگر کسے دے مال نے فائدہ دیتا ہے تے صدیق دے مال نے دیتا ہے۔ میں نے ایک سیرت کی کتاب میں پڑھا ہے سیدنا حضرت ابوبکر صدیق جب اسلام میں داخل ہوئے تو آپ کی مکہ مکرمہ میں کپڑے کی 12 دکانیں تھیں، اور جب آپ دنیا سے تشریف لے کر گئے تو کفن کا کپڑا بھی موجود نہیں تھا۔ لوگی کہنے نے کھا گیا، لوگی کہنے نے آل بیت کا حق لے گیا۔ صدیق تو جب دنیا سے گیا تھا ایک کفن کا کپڑا کوئی نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، کتنا بلند مقام میں پایا صدیق نے، کتنا بلند مقام میں پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی کے ساتھ لگایا صدیق نے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا دراؤ۔ مسجد نبوی دی جگہ دے پیسے سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ادا کر دیتے۔ اللہ اللہ چوک سرور شہید والے آؤ، اللہ تینوں موقع دے وے تو مدینے ٹر جاؤ۔ اگر تم مدینے ٹر جائیں تے پھر مدینے دا پٹوار خانہ لب جنوں راضی سینٹر کہندے نے، اگر تینوں مدینے دا راضی سینٹر جاوے لب پھر مدینے دے پٹواری دا پتہ کر۔ جے تینوں مدینے دا پٹواری جاوے لب تے پھر انہوں کا پٹواریا مینوں مسجد نبوی دی فرد بخا۔ آج بھی مسجد نبوی دی فرد تے نا لکھے آئے تے ابوبکر صدیق دا لکھے آئے۔ بندے ٹر جاندے نے نیکیاں نہیں جاندیاں، بندے مر جاندے نے نیکیاں نہیں مردیاں، بندے مک جاندے نے نیکیاں نہیں مکدیاں۔ حضرات تیزی وقار اپنا اکاؤنٹ جدا بناؤ، تسی ٹر جاؤ اجر ملدا رہے، ثواب ملدا رہے۔ سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مدینے جو گزر دے پہنے تے مدینے دی اندر ایک مسجد کھوڑوں دی گزر ہویا تے مسجد دی جناب اندروں جناب روشنی ونڈو دے ذریعے بازار اندر پیندی پئیے تے حضرت علی المرتضی اس روشنی دے وچ کھڑے ہو گئے تے کھڑے ہو کے فرماندے نے اللہ جن نے تیرے گھر نو روشن کیتا ہے اللہ تو قیامت تک دی قبر نو روشن فرما دے۔ پھر اپنے ساتھیاں نو پوچھن لگے او یارو جان دے ہو مسجداں دے اندر سب تو پہلے سرکاری سطح تے لائٹنگ دا انتظام کنے کیتا؟ وہ کہن لگے جی سانو تے نہیں پتا۔ تے سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ فرماتے نے لوگوں سب تو پہلے سرکاری سطح تے مساجد دے اندر لائٹنگ دا انتظام کروایا تے جناب عمر بن خطاب نے کروایا رضی اللہ تعالیٰ۔ آپ نے اپنے دور خلافت دے اندر مساجد دے اندر چراغ جلوائے، مساجد دے اندر کنادیل روشن کی
کیتیاں مساجد دے اندر خوبصورت دیے لگائے تاکہ اللہ دا گھر روشن ہو جائے نماز پڑھن والیاں نو جناب روشنی دے اندر نماز پڑھنا نصیب ہو جائے اللہ اکبر اللہ کی پتہ لگا بندے ٹر جاندے نے نیکیاں نہیں ٹر دیاں بندے مک جاندے نے نیکیاں نہیں مک دیاں تہاڈے جو کوئی بندے مدینہ منورہ گئے ہون گے مدینہ منورہ ایک ہن تے پرانی گل ہے کچھ سال پہلے ایک جگہ میں آپ اپنی اکھاں ویکھ کے آیا اور اس جگہ تے بورڈ لگا سی مدرہ عثمان دے نام تے سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے مدینہ منورہ دے اندر ایک کنویں دے پیسے دے کے تے کنواں جڑائے اللہ دے رستے دے اندر وقف کیتا اللہ اس جگہ تے باقاعدہ بورڈ لگایا سی لیکن ہن تازہ ترین بورڈ دے مطابق اس جگہ تے ایک بڑا خوبصورت ہوٹل بن گیا ہے اور جناب اس ہوٹل دا نام اللہ اللہ اس ہوٹل دی جنی آمدنی ہے نا وہ ساری بینک وچ جاندی ہے اور بینک تو غربا مساکین اندر تقسیم کیتی جاندی ہے اور اس بینک دا اکاؤنٹ اج بھی جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے گئے حضرات محترم دا کی مانا بندے ٹر گئے نیکیاں نہیں ٹریاں بندے دنیا تو چلے گئے نیکیاں آج بھی دنیا تے زندہ شریر چلے گئے نیکیاں آج بھی دنیا تے زندہ اس وقت تے آؤ میرے محترم بھائیو ہے تواڈے وچوں کوئی بندہ جنی جدا اکاؤنٹ اپنا کھلوایا ہوئے جن نہیں کھلوایا آج تو بعد جدے اکاؤنٹ دا اہتمام کرو تاکہ تواڈے مرم تو بعد توانو اجر ملے تواڈے مرم تو بعد توانو ثواب ملے میں بڑے بڑے بابے ویکھے نے بڑے بڑے دولت مند اور دولت تے سب بن کے بیٹھے کنجوس بن کے بیٹھے اللہ دے گھراں نو دینا مساجد نو دینا مدارس نو دینا غربا مساکین نو دینا اپنے آپ تے حرام سمجھدے نے تے بابا جی مارتے جانا ہی ہے اے سب کچھ چھڈ کے جانا کچھ نال نہیں لے کے جانا اللہ اللہ میں اکثر گل سنایا کرنا اے فیصل آباد شہر ہے نا جناب فیصل آباد تو بندہ لاہور وال جائے رستے کے اندر ایک چھوٹا جا شہر آندا ہے جنوں کھرڑیاں والا کیا جاتا شہر تو جو کسی نے ویکھیا ہوئے کھرڑیاں والا تو بھی کسی نے ویکھیا کھرڑیاں والا ماشاءاللہ اچھا جن نہیں ویکھیا میں نے ویکھ لو میں ویکھیا کی کیا اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار کھرڑیاں والا ایک چھوٹا جا شہر آندا ہے پرانی بات آج تو 30 سال پرانا واقعہ کھرڑیاں والا دی اندر ایک بڑا زبردست ایکسیڈنٹ ہوا ہے اللہ اللہ کچھ بندے مر گئے نے کچھ بندے زخمی ہو گئے نے مر جان والیاں دیاں ڈیڈ باڈیاں سائڈ تے لگائیاں گئیاں اعلانات کر دیتے گئے 2022 نہیں جو خبر چل جائے نیٹ تے اعلانات پنڈاں اندر کیتے گئے بھئی بڑا بڑا ایکسیڈنٹ ہو گیا بندے مر گئے نے اپنیاں میتاں پچھان کے لے جاؤ لوگ آ رہے نے اپنیاں میتاں پچھان کے لے کے جا رہے نے ایک بابا مر گیا جناب اس حادثے دے اندر شام تک وہ دی ڈیڈ باڈی پئی رہی کوئی جناب دا وارث نہیں آیا اہل علاقہ نے سوچیا یار ان لاش بسیدہ ہون دا خطرہ ہے انہاں جلدی جلدی بابے نو جناب غسل دیتا آپس اندر پیسے کٹھے کیتے کسی نے 100 روپیہ دیتا ہے کسی نے 50 روپیے دیتے نے آپس اندر پیسے کٹھے کر کے بابا جی دے کفن دا کپڑا لے آمدا گیا ہے غسل دیتا کفن دیتا جنازہ پڑھیا دفن کر دیتا 2-4 دنوں تو بعد اس بابے دے برا صاحب لب دے کھرنیاں والا پہنچے پتہ لگا جس بابے دے کفن باب دے 50 روپیے کٹھے کیتے گئے سن او بابا 15 مربیاں دا مالک ہے 15 مربیاں دا مالک 15 مربیاں دا وارث دنیا تو گیا ہے کفن چندے دا پاک گیا ہے کفن جناب کفن لا وارث ہو کے 15 مربیاں دا وارث گیا ہے تے لا وارث ہو کے گیا ہے حضرات محترم اس تو پہلا آج اپنی زندگی جندر لگا اے بھی نہ توجہ رکھو کئی بابے کہنے ہیں میں مر جاؤں گا میری اولاد نیکی کرے گی یہ ہون دور نہیں رہا میں نے دیکھا ایسے بزنس مین
نوجوانوں کو جڑے بیچارے ارباں خرباں کما کے مر گئے وہ سوچتے ہون گے دنیا تو جان لگے ساری اولاد خرچ کرے گی انہاں دی اولاد بیٹھ کج کڑیاں بلا کے راتاں نو زنا کر کے ابے دے کمائے کروڑاں کڑیاں تو خرچ پہ کر دینے بابا زندگی چ لا جا تیرے مرم تو بعد کسے نے نہیں لانے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا لہذا دوسری نیکی اللہ اکبر اللہ دوسری نیکی کیڑی ہے اللہ صدقۃ جاریہ تیسری نیکی آخری پیغام نبی پاک نے فرمایا او والد صالح نیک اولاد چنگی اولاد چنگا پتر چنگی دھی جنوں قرآن و حدیث دا علم سکھا آج کئی بابے نا آگے شکایت رو پہنے نے رو مولوی جی مولانا اے میرا پتر میرا ادب ہی نہیں کردا اچھا بابا جی ایک گل تے دسو اے قرآن پاک دی جیڑی آیت وچ تہاڈا ادب لکھیا ہے او ایت تسی آپ دے پتر نو پڑھائی ہے نہیں جی وہ تے میں بھی نہیں پڑھی تے پھر ادب تیرا وہ گھٹا کرے ایدے جو قصور تیرا ایدے جو بابا جی قصور تیرا ہی ہے تیرے پتر دا نہیں تیرا ہے تو آپ دے پتر نو بیالوجی تے پڑھائی تو آپ دے پتر نو خسکالوجی تے پڑھائی تو آپ دے پتر نو جناب اور ساریاں کتاباں پڑھائیاں او کیوں نہیں پڑھائی جے وچ تیرا ادب لکھیا ہے او کیوں نہیں پڑھائی جے وچ تیرا احترام لکھیا ہے قصور تیرا ہے اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کرتے جانا او والد صالح نیک اولاد بیر جی نیک اولاد ہے اگر اللہ پاک نے تینوں 5 بچے دیتے نے ایک بچے نو رب دے قرآن دا قاری ضرور بناؤ عالم ضرور بناؤ اگر اللہ پاک نے تینوں 4 بچے دیتے نے ایک بیٹے نو حافظ تے عالم ضرور بناؤ اگر اللہ پاک نے تینوں 3 بیٹے دیتے نے ایک بیٹے نو عالم تے حافظ ضرور بناؤ اگر اللہ نے تینوں 2 بیٹے دیتے نے ایک بیٹے نو عالم حافظ ضرور بناؤ اگر اللہ نے ایک کوئی دیتا ہے وہ بھی رب دے رستے تے لا دے رب تیریاں لوڑاں تھوڑا پوریاں کرے گا میں کئیاں نو ویکھیا ہے وہ کہندے نے جی ایک پتر نو ڈاکٹر بنا لیا ہے بیماریاں نہ لڑے گا ایک پتر نو میں وکیل بنا لیا ہے اللہ قانون نہ لڑے گا ایک پتر نو میں تھانے پا دیتا ہے دنیا نہ لڑے گا کملیا ایک پتر نو حافظ بنا تیری خاطر شیطان نہ لڑے گا اللہ اکبر اللہ اللہ دیاں تیری وکالت کرے گا حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبی نے سن اللہ پاک نے والد محترم نو اور بھی اولاد دیتی ہے جناب ابا جی نے سوچیا اے میرا پتر وکیل بنے گا اے میرا پتر جج بنے گا فلاں آنکھوں انا ہے اے حافظ بنے گا اے اکھوں نبینا ہے اے قاری بنے گا اللہ لاتا مدرسے دے اندر حافظ عبد المنان جنو انا سمجھ کے مدرسے سٹ کے آمدا وہ ایڈی وڈی شے بنیا آج حافظ عبد المنان وزیر آبادی دے باقی پراواں دا نام کسے نو نہیں آندا اللہ اللہ باقیاں دا نام دور دی گل ہے حافظ عبد المنان وزیر آبادی دے والد دا نام بھی کسے نو گھٹ ہی آندا ہوئے گا لیکن حافظ عبد المنان وزیر آبادی دا نام اج پورے پنجاب وچ گونجدا ہے کہ دی برکت نال رب دے قرآن دی برکت نال اے پوچھو جناب شیوخ کولو کوئی نہ کوئی شیخ دا استاداں دا شدرا جا کے کتے نہ کتے حافظ عبد المنان وزیر آبادی نال مل جاندا ہے فرماندے نے میں قرآن دا حافظ بن گیا قاری بن گیا عالم بن گیا حدیث بخاری جناب حفظ کر لیاں میرے ابا جی فوت ہو گیا دنیا تو چلے گئے خواب اندر ملے میں اپنے ابا جی نو پوچھیا ابا جی سناؤ کی حالات بنے تو میرے ابا جی کہندے نے پتر بڑی بڑی غلطی دنیا تے کر آیا ماں اچھا ابا جی کی غلطی فرمایا غلطی یہ کر آیا ماں میں پچھتانا ماں اللہ مینوں سارے پتر اکھاں تو انے دیندا میں سارے نو مدرسے پا دیندا میں سارے نو قرآن دا علم سکھا دیندا ابا جی وجہ کی بنی ہے بیٹا وجہ اے بنی ہے ادھر قرآن تو
पढ़ना है कबर मेरी ठंडी अंदी पई है इधर नमाज़ां तू पढ़ना है कबर विच ठंडियां हवावां मैनू पईयां लगदियां ने इधर कबर विच इधर जनाब मस्जिद दे अंदर बुखारी तू पढ़ाना है उधर मेरी कबर विच दिए जल जांदे ने बाबेओ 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 और मेरी मजलिस विच बैठण वालेओ बाबेओ अल्लाह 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 अपने अपने गिरेबाना च नजर पाओ ना तू पक्का नमाजी है तेरा पुत्र क्यों नहीं नमाजी तू रोजा रखना है तेरा पुत्र क्यों नहीं रोजा रखदा तू नमाज पढ़ना है तेरा पुत्र क्यों नहीं नमाज पढ़दा खेड़े पै जाओ खा पुत्रा नाल जमीना पीछे नहीं जे पेंदे दौलता पीछे नहीं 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 पुत्रा जमीन मैं तेन कह दिता इंज करनी ते बस अज घरे जाके नमाज तो खेड़े पै जाओ ला दे पुत्र तू नमाज ही पढ़ मैं तेन नमाज पढ़ा के छड़नी पै जाओ खड़े की हो जाएगा की होएगा की दसो चलो कम अज कम घरे जाके आपदे पुत्रा नूं इन्ना ही आखो पुत्र आपदे लिए नहीं पढ़नी मेरे लिए पढ़ ले नमाज अब पुत्र तेरी पढ़ी नमाज का मैनू कबर च फायदा होना है अपने लिए नहीं आपदे प्यो लिए पढ़ ले मैं तेरे लिए कमाया मैं तेरे लिए मजदूरियां कीतियां मैं तेरे लिए काश्तकारियां कीतियां और मेरे सिर दे वाल पुत्र चिट्टे हो गए तुहाडी खातर तुसी मेरी खातर नमाज नहीं पढ़ सकदे खड़े पै जाओ घरे जाके औलाद नाल मेरे वालिद मोहतरम असी अल्लाह दे फजल नाल 8 भाईयां तो मेरे तो बड़े जिहड़े भाई सन ना नमाज नहीं सन पढ़दे वालिद मोहतरम ने फरमाया पुत्र नमाज पढ़िया कर नहीं पढ़ी एक दिन वालिद साहब ने गिलास चंगेर कौली सारा कुछ वखरा कर शाम नूं काम तो आया ना लियाओ जी खाना फरमा आओ पै तेरे भांडे चुक सालन पा रोटी खा ते आपदे भांडे वखरे की होया जी पर मैं तू बेनमाज है तू काफिर है तेरी साडी कित्थों बनदी चल अपने भांडे वख अल्लाह दी कसम है अज जेडे पक्के नमाजी असी भी नहीं अज जिहड़ा साडा ओ भरा पक्का नमाजी है बहुत सही यार खेड़े करे जा अल्लाह अल्लाह दुनिया पिछे खेड़े पेंदे हो कदी दीन दी खातर भी पै जाया कर घरे जाके अपने पुत्र नूं कहना है अब्बा अपने जनाब बेटे नूं कहना बेटा मेरी खातर नमाज याद कर मेरी खातर नमाज पढ़ ओ पुत्र मेरी खातर नमाजे जनाजा दा तर्जमा याद कर मेरा पुत्र मेरी खातर नमाजे जनाजा दियां दुआवां याद कर इहदे विच तेरा फायदा है बाबा जी ए मैं तेरे फायदे दी गल पिया करना वा मरना है ना दुनिया छड़ के जाना है ना जिंदा किसी ने नहीं रहना और ना धुप रहनी ना छां बंदे आना प्यो रहना ना मां बंदे हर शैन आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया और ना धुप रहनी ना छां बंदे आना प्यो रहना ना मां बंदे अज मिट्टी पैरां थले है कल मिट्टी हेठा तू होना और जद पता है सब ने टुर जाना फिर कादे लई रोना धोना उड़ीक दियां बाबा जी उड़ीक दियां कबरां बंदिया उड़ीक दियां कबरां बंदिया हर शैन आखर मुक जाना एक रहना रब दा ना बंदिया और ना धुप रहनी ना छां बंदिया ना प्यो रहना ना मां बंदिया मर जाना बाबा जी तुसी भी मर जाना असी भी मर जाना दुनिया तो चले जाना इस वास्ते अपने बेटे नूं नमाज़े जनाजा याद करवाओ अपने बेटे नूं नमाज़े जनाजा दा तर्जमा याद करवाओ अपने बेटे नूं नमाज़े जनाजा दा तरीका याद करवाओ अपने बेटे नूं नमाज ते लगाओ अपने पुत्र नूं पुत्र भी समझ ते अपने पुत्र नूं अपना नेकियां दा अकाउंट भी समझ ये तेरा बेटा तेरा दाइमी अकाउंट है ये तेरा पुत्र तेरा ATM कार्ड है ये तेरा पुत्र तेरा क़यामत तक आने वाला फायदे वाला पुत्र है इस वास्ते अपने बेटे नूं नेकी ते लगा के जाओ नमाज़ें पढ़ेगा फायदा तैनूं होएगा नमाज़ें पढ़ेगा फायदा तैनूं होएगा कुरान दी तिलावत करेगा फायदा तैनूं होएगा ते जे तू इन्नियां गल्लां सुन के
میں آخری گل کراں تے تواڈے جو کوئی بندہ کوئی بابا کوئی سوچے وہ کاڑے تو آیا ہے ایدا کام ہے تقریراں کرنا ایدا کام ہے گلاں لا کے گلاں تے لوکاں نوں لے کے آنا اج سانوں وی گلاں تے لائی جاندا ہے ایدیاں گلاں نوں سیریس نہیں لینا چاہیدا وہی گل نہیں بھائی جان نہ لو میں مہمان ہاں تواڈا اللہ دے رستے وچ نکلیا واں او کاڑے تو آیا واں تیری مرضی ہے ایتھے تیرے جناب چوک اندر بساں وچ پھکی ویچن والا بھی تے 20 روپے دی پھکی ویچدا ہے اونوں وی تے ازما کے 20 روپے خرچ کر لینا ہے او کاڑے تو آن والے مہمان دی من کے ازما کے ہی ویکھ لے تجربہ ہی کر کے ویکھ لے تجربتاً گلاں تے عمل کر کے ویکھ لے میں مدرسہ بنایا مدرسے دے اندر بچے پڑھ دینے نا تے میں آپ جناب انہاں بچوں نوں اپنے سامنے بٹھا کے کہنا بیٹا جدوں گھرے جانا ہے اپنے ابو نوں کہنا ہے ابو جی میں تہاڈی خاطر حافظ بندا پیاں تسی میری خاطر نمازی بن جاؤ ابو جی مینوں حافظ بنا دیو آپ نمازی بھی نہیں بن دیو مینوں قرآن دے 30 پار یاد کروا دیو آپ نماز دا ترجمہ بھی یاد نہیں کر دیو مینوں جناب قرآن پورا حفظ کرا دیو تے تانوں دعاواں تک یاد کوئی نہیں اپنے پتراں نال کھیڑے پہ جانا چاہیدا ہے اللہ انیاں گلاں تو بعد بھی اگر کسی بندے دے ذہن وچ میری گل نہ بیٹھی ہوے کوئی گل نہیں لیکن اینڈ دی گل سن لو بابا میری نہ من تیری مرضی لیکن ویکھی کتے تیرے نال انج نہ ہو جائے کیویں اللہ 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 جماعت دے بہت بڑے عالم دین نے حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب ٹی جی خان والے تواڈے قریب والے اللہ اللہ قاری صاحب فرماندے نے میں رحیم یار خان اندر ایک نماز جنازہ پڑھان واسطے گیا ایک بابا فوت ہو گیا ہے دنیا تو چلا گیا ہے اس بابے دا کوئی بیٹا ہے فرماندے نے میں نماز جنازہ پڑھان لگا انج بابے دی میت اگے پئی ہے میں کھڑا میرے بالکل پیچھے فرنٹ صاف اندر اس بابے دا بیٹا کھڑا ہے انہوں پتہ کوئی نہیں دین دا انہوں پتہ کوئی نہیں نماز دا انہیں پینٹ شرٹ پہنی ہے کوئی پتہ نہیں دین شریعت قرآن حدیث دا علم نہیں رکھ دا اللہ پاس میں عام فردی مسلمان ہوں نے جدا مسلمان فرمان دے نے میں اللہ اکبر کہہ کے نماز جنازہ شروع کیتا او دے موبائل تے کسی نے فون کر دیتا موبائل بھی بڑا تے موبائل دا سپیکر بھی بڑا سپیکر بڑا تو دا آواز بھی بڑا آواز ہی بڑا تے جڑا کنجر گانا گا رہے ہو کنجر بھی بڑا اللہ اللہ فرمان دے نے آواز ایڈی اونچی گانے دی سی کہ ساری جناب جنازہ پڑھنے والے ہر بندے دے کان تک آواز ٹکرا رہی ہے اب مسئلے کی بات تو یہ ہے کہ آپ اگر فرد نماز میں بھی ہیں اور اگر کوئی چیز آپ کو یا آپ کے ساتھ والے نمازیوں کو آپ کی وجہ سے تکلیف دے رہی ہے تو تھوڑی سی حرکت سے اگر اس تکلیف کو دور کیا جا سکتا ہے تو آپ کر سکتے ہیں جیسا کہ صحیح البخاری میں آتا ہے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیان کرتے ہیں کہ جب ہم ظہر کی نماز یا عصر کی نماز پڑھا کرتے تھے تو زمین پر پتھر گرم ہوتے تھے ہم سجدہ کرنے سے پہلے ہلکی سی حرکت سے کنکروں کو الٹ کر لیا کرتے تھے تاکہ سجدے کے وقت ہماری پیشانیاں جل نہ جائیں پتہ چلا کوئی بھی تکلیف جسے ہلکی سی حرکت سے دور کیا جا سکتا ہو وہ کی جا سکتی ہے اللہ اکبر اللہ لیکن اس مسئلے دا پتہ دیتا ہوں بے جے کدی مسیح تے گیا ہو بے پتہ دیتا ہوں بے جے کسی عالم دین دے کول بیٹھا ہو بے اس مسئلے دا پتہ کوئی نہیں ہویا کیے فرمان دے نے میں جنازہ پڑھا رہا ہوں بڑی توجہ نال جنازہ پڑھ رہا تھے جے بیچ موبائل وجی جا رہا ہے عام بھی ویکھے کئی بندے نمازیں جی پڑھ دینے موبائل وجی جائے گا تو نماز پڑھی جان ساری مسجد ڈسٹرب ہوئی جائے وہ لگا جی میں پتہ نہیں سارا خشوع انہوں ہی آیا ہے تے باقی سارے دی نماز خراب پئی وہ لگا جناب نماز پڑھن مسئلے دا پتہ کوئی نہیں فرماندے نے جنی دیر تک میں نماز جنازہ پڑھاندا رہا انی دیر تک وہ دے موبائل تے فون آندا رہا فوتگی دا مسئلہ سی کو بار بار کال کر رہا جی فرماندے نے جنازہ مکمل ہویا بے ساختہ میری زبان جو جملہ نکلیا اللہ جب مینوں تیرے تے ترس نہیں آندا مینوں تیرے مرن والے باپ تے ترس پہ آندا ہے مینوں تیرے تے نہیں اے مرن والے باپ تے ترس پہ آندا ہے کیڑا بڑا بابا مر گیا ہے او دے جنازے تے او دے پتر نے بھی جنازے دی
دیاں دعاواں نہیں پڑھیاں بلکہ لوکاں نو گانا سنایا ہے۔ اس باپ دا کی بنے گا جس باپ دے جنازے تو دے پتر نے بھی سارے جنازہ پڑھن والیاں نو گانا سنایا ہوئے گا۔ بابا ویکھی کتے انج دی تاندلی تیرے نال نہ ہو جائے، ویکھی بابا کتے انج دی رہی تیرے نال نہ ہو جائے، ویکھی بابا کتے انج دی گیم تیرے نال نہ کھیل جائے تیری اولاد ہے۔ اس واسطے اپنی اولاد نو نیکی تے لگاؤ۔ اللہ اللہ میں قربان جاواں، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ ہوئے نامور بے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے، ہوئے نامور بے نشان کیسے کیسے مکی ہو گئے لا مکان کیسے کیسے۔ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم المال والبنون زینۃ الحیاة الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر املا۔ اچھا کسی ساتھی نے ہے کہ ماہ رمضان کے متعلق اشعار سنا دیں، انشاءاللہ سنا دینے ہاں۔ ساڑھے میزبان ساتھی انہاں دی طرفوں اے اعلان ہے، ایک قریب مسجد جڑی ہے نا کی نام مسجد جامعہ کریمیہ للبنات، او دی چھت دے اوپر لے حصے تے نا دیواراں بن چکیاں نے تے لینٹر رہندا پان والا، تے قاری صاحب فرما رہے سن کہ لینٹر دا جڑا خرچہ ہے نا وہ 1.5 لاکھ روپے ہے۔ تے میں احباب اگے گزارش کرانگا کہ تسی اس کار خیر دے اندر اپنا جتنا ہو سکتا ہے حصہ ڈال دیو۔ میں تانوں رمضان دے متعلق اشعار سنا دینا، رمضان ہے دے اندر دگنا چگنا اللہ پاک اجر عطا فرما دینے۔ اس بات تے آؤ احباب جلدی، ہر بندہ جننے بندے بیٹھو نا تواڈے کوئی بندہ انجدہ نہیں ہونا چاہیے جنہیں تعاون نہ کیتا ہوئے، ہر بندہ کرے چاہے جنہ مرضی ہے، لیکن کرو ضرور اللہ پاک ماشاءاللہ اللہ پاک برکت عطا فرمائے۔ ایک ساتھی ماشاءاللہ میں کافی زیادہ ہیں، ہاں جی ایک دوست نے 2 3 4 10,000 روپیہ ایک ساتھی اللہ پاک جزائے خیر عطا فرمائے، انہاں تعاون کیتا ہے بھرپور طریقے نال۔ ہاں بھئی سارے احباب بھئی بھرپور طریقے نال نہیں کو ساتھی ہوتے کھڑے ہو جان پکڑ لین ساتھیاں کو جلدی کرو بھئی احباب بھرپور طریقے نال زیادہ تو زیادہ تعاون کرو، اللہ پاک برکت دے، اللہ جزائے خیر عطا فرمائے، جلدی کر لو۔ آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے، جلدی جلدی کر لو جلدی۔ آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشون واسطے۔ نوری چن چڑھے جدوں آسمان تے، نوری چن چڑھے جدوں آسمان تے، لگ جاندیاں پابندیاں شیطان تے، لگ جاندیاں پابندیاں شیطان تے، اور روزے داراں دا نہ کرے نقصان روزے دوران واسطے۔ آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے، او ویکھو کیڈا اے مخینہ لا جواب ہے، او ویکھو کیڈا اے مخینہ لا جواب ہے۔ ایک اور ساتھی ماشاءاللہ 5,000 روپیہ اللہ پاک برکت دے، او ویکھو کیڈا اے مخینہ لا جواب ہے، نیکی ایک کرو لکھ دا ثواب ہے، اور نیکی ایک کرو لکھ دا ثواب ہے۔ ویکھو کیڈا اے مخینہ عالی شان رب نو مناؤن واسطے۔ بس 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 نا بس
اللہ پاک بھی برکت دے، اللہ تم جزائے خیر عطا فرمائے۔ اسی چلے جانا ہے چونکہ سلسلہ جاری رہنا ہے۔ بعد اندر مٹیریل دی شکل اندر بھی جڑے کو ساتھی سریہ ہوئے، نیٹ بجری ہوئے، سیمنٹ ہوئے، اس حوالے نال جڑا ساتھی بعد اندر بھی تعاون کرنا چاہے آؤ دیکھو تعاون کر دو، اللہ پاک تم برکت دے۔